نال جویں اگے تسی ایک پھول دی خوشبو لئیے مزہ آئے کہ نہیں آیا انشاءاللہ اس تو بعد ہوں مزید آئے گا مولانا قاری عرفان یزدانی صاحب ایک خطاب نہیں دو چار تو شعر بڑے پیارے پیارے سنا دینے او دے بعد قاری ہارون یاسر بگوی صاحب حفظ اللہ دا بیان شروع ہو جائے گا انشاءاللہ خالقہ تیریاں نے سب مہربانیاں محبت نہ کو سبحان اللہ اے کنی شدید تو ہندے اے رب دیاں مرضیاں تو بغیر بندہ قدم چل سکدا تے ویکھو اسی جناب صبح جناب عصر دے ٹائم تے نکلے اس گلو اللہ پاک دا شکریہ ادا کرنا چاہنا اللہ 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 خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں اے جھک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن جو ویکھاں مومنان دیاں ماوان دے مومنان دیاں ماوان دے مومنان دیاں ماوان دے جنتان دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ اللہ پھر میں کیوں نہ گندہ جاما سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ آدھے بعد زمان اندر ہے چرچیام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا کہ وار کے تن دیاں لیران دے کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اے غسرت پوری کر مولا آمین سارے کہنا ہے اللہ اللہ اے غسرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جا ویکھے یزدانی او منظر جا ویکھے حیدر او منظر جا ویکھے بغوی او منظر جتے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ اللہ لو گل مک دی مکانا چاہنا مسافران دعاواں دیندہ جاواں گا ذرا سارے آمین کہنی ہے میں چاہنا اللہ سانو رمضان دے مہینے اندر حضرت حیدر صاحب دی قیادت اندر استاد جی دی قیادت اندر مکہ بھی وکھائے مدینہ بھی دکھائے تے سارے نو لے کے جائے تے آمین کہنا ہے اللہ اللہ جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے اللہ تو انو سارے نو لے جائے ایہو مہینے لے جائے اللہ رمضان دے مہینے اندر سہریاں افطاریاں سانو نصیب فرمائے آمین کہنا ہے اللہ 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 جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اور ربا تیرا کی جاندہ ہے آمین کیا جے او اللہ تیرا کی جاندہ ہے
جے ہر سال تو کر دیویں جے ہر سال تو کر دیویں سامان مدینے دا او میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی دل کردہ ہو جائے قربان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے ماشاءاللہ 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 جزاک اللہ ماشاءاللہ کیوں جی ماشاءاللہ سکون آیا کہ نہیں ماشاءاللہ دعا فرمو اللہ تعالیٰ نہ بچے نو کامیاب فرمائے اور دین دا بہت بڑا عالم بنائے ہون